او کی شان دساں امی عائشہ دا جدی شان دے وچ قرآن آیا جدی در اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا ات بیٹی پاک صدیق دیے ات شوخر نبی سہارے نے اصحاب نبی دے پیارے نے جنہ تن من دین تو وارے نے اللہ اللہ میں قربان جاواں ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نہ فرما دیاں نے میرے گھر دے دروازے تے دست کوئی تے میں پوچھیا مم بالباب کون دروازہ کھٹکھٹان والا تے گو نحیف جی آواز آئی ماں جی میں ایک عورت ذات ہاں میرے نال میریاں چھوٹیاں چھوٹیاں دو یتیم بچیاں نے دوواں تنہ دنہ تو میں بھی کچھ نہیں کھادا تے میریاں بچیاں نے بھی کچھ نہیں کھادا میں بھی بھکھیاں تے میریاں بچیاں بھی بھکھیاں نے ویر جی اللہ دے نبی نے تائیں تے تعلیم دیتی ہے نا سموار دا بھی روزہ رکھیا کرو جمعرات دا بھی روزہ رکھیا کرو مہینے وچ 3 دنوں دا روزہ رکھیا کرو روزہ رکھیں گا بھوک لگے گی تینوں پتہ لگے گا جدو غریب دے بچے نو بھوک لگ دیئے تیو دیتے کی گزر دیئے جدو ماڑیاں دے گھراں وچ روٹی نہیں ہوندی او دوناں دے دل تے کی گزر دیئے حضرت یوسف علیہ السلام جنہ دنہ دی اندر مصر تے قید پہ گیا نا اللہ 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 لوگ دوروں دوروں جناب یوسف علیہ السلام کڑو اللہ لین واسطے آن لگے تے حضرت یوسف علیہ السلام نے ڈیلی ایک روٹی کھانی شروع کر دیتی ایک تو زیادہ نہ کھان پوچھیا گیا تسی وقت دے پرائم منسٹر ہو تسی وقت دے پرائم منسٹر ہو ایک روٹی کھان دے ہو اور نہیں جے کھان دے ہو فرمایا ایک تاں کھانا ماں میں یوسف نو بھوک لگے گی تے یوسف نو اپنے ملک دے بھوکے یاد رہن گے تے جے میرے دسترخوان تے ایک ایک وقت اندر 15 ڈشاں پیاں ہون مینوں بھوکے کتھے یاد رہنے نے مینوں ماڑے کتھے یاد رہنے نے کرو مہربانی تم اہلے زمین پر اللہ مہربان ہوگا عرش بری پر ماں جی میں بھی کچھ نہیں کھادا میریاں تیاں نے بھی کچھ نہیں کھادا دیکھو نا کو کرے کھانو شاید لیا کے دونا اماں فرما دیاں نے میں گھر وچ نظر دوڑائی تے مینوں اپنے گھر وچوں صرف 2 کھجوراں لبیاں گل سن ویر جی ایک گھر کی دائے گھر امام آدم دا گھر کی دائے گھر سالار آدم دا گھر کی دائے گھر آمینہ دے در یتیم دا گھر کی دائے گھر پوری کائنات دے سردار دا گھر کی دائے پوری کائنات دے مکھن دا گھر کی دائے پوری کائنات دے سونے تے سنکھے دا گھر اس پیغمبر دائے جنو عرش والا حکم کر کے کہندا ہے سونیا اشارہ کر خود پہاڑ بل تیری انگلی تھلے باپ اندر آئے گی میں خود پہاڑ نو سونے دا پہلے بنا چھڑاں گا گھر اس نبی دائے تے گھر وچ کھان نو صرف 2 کھجوراں ایتھے تے ساڈے کول زکات کمیٹی دے ممبر ہی نہیں سنبھالے جاندے ہے کہ نہیں گل جڑے چنگے نے وہ چنگے نے اور بروں کو میں اچھا نہیں کہہ سکتا چاہے گردن اتر جا اللہ اللہ میں قربان جاواں گھر میرے نبی دا گھر میرے پیر دا گھر میرے آئے آئے اب پیر ہوئے تین آج کل دے پیر تے اللہ جاندہ مریدہ نو انج چوب دے پہنے جی میں انور نٹور امب چوپی لائے چوب چوب سٹی جاندے نے بیچارے مریداں دا بیڑا حال کیتی جاندے وہ اور پیر تھا جس کی نظر لوگوں کے دلوں پر تھی یہ آج کے ہیں جن کی نظر لوگوں کی جیبوں پر ہے
او من صاف کردہ سی یہ مریداں دیاں جیباں صاف کر میں اس پیر تو صدقے جاواں اللہ اللہ میں قربان جاواں میرا پیر ہے لوکی کہندے نے بھابیو تہاڈا پیر ہی کوئی نہیں نا ویرو ویلنا جنا کیا کرو میرا او پیر ہے جڑا بلال دا پیر ہے اللہ اللہ